اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 13واں سپارہ اور 18واں رکوع۔ وَإِذْ، اور جس وقت، قَالَ، عرض کیتی، إِبْرَاهِيمُ، ابراہیم نے، رَبِّ اجْعَلْ، اے میرے رب، بنا دے، هَذَا الْبَلَدَ، اس شہر نوں، یعنی مکہ دے شہر نوں، آمِنًا، امن آلا، وَاجْنُبْنِي، اور بچا لے مینوں، وَبَنِيَّ، اور میرے بچیاں نوں، أَن نَعْبُدَ الْأَصْنَامَ، کہ اسی ایہناں بتاں دی پوجا کرن لگ پئے۔ یعنی اللہ تعالیٰ حضرت ابراہیم علیہ السلام دا ذکر کردے نیں پئے کہ جس وقت اوہناں نے اپنے رب اگے ایہہ التجا کیتی کہ اے میرے رب، ایہہ مکے دے شہر نوں امن آلا شہر بنا، ایہنوں جیہڑا نا قتل و غارت توں بچا تے لڑائی جھگڑے توں بندہ اس شہر وچ داخل ہوئے، ایہنوں امن عطا فرما۔ اور اللہ نے اوہناں دی اس دعا نوں سنیا۔ فیر آہندے نیں کہ مینوں بچا لئیں، مینوں وی تے میرے بچیاں نوں، کہ اسی شرک نہ کرن لگ پئیے، ایہناں بتاں نوں پوجنا نوں شروع کر دئیے۔ رَبِّ، اے میرے پروردگار، إِنَّهُنَّ، یعنی بے شک ایہناں بتاں نے، أَضْلَلْنَ، گمراہ کیتا، كَثِيرًا مِنَ النَّاسِ، بہت ساریاں لوکاں نوں۔ یعنی جیہڑی بتاں دی طرف گمراہ کرنے دی نسبت، یعنی بتاں نے گمراہ کیتا، مطلب ایہہ ہے ایہدا کہ بتاں دی وجہ نال بہت سارے لوک گمراہ ہوئے نیں، اوہناں دی پوجا پاٹھ کر کے۔ ایہہ سبب بنے نیں، اس وجہ نال دسیا۔ فیر فرماندے، فَمَن تَبِعَنِي، اور جیہڑا میرے پچھے چلے، جنہے میری پیروی کیتی، فَإِنَّهُ مِنِّي، تے اوہ میرے وچوں ہو گیا۔ یعنی دعوت ایمان لے کے آیا جیہڑا، جنہے میری پیروی کیتی، اوہ تے اللہ میرے آل وچوں ہوئے گا، یعنی میرے پیروکاراں وچوں ہوئے گا۔ وَمَن، اور جیہڑا، عَصَانِي، جنہے میری نافرمانی کیتی، فَإِنَّكَ غَفُورٌ رَحِيمٌ، تے بے شک توں غفور وی ہے، رحیم وی ہے۔ یعنی اس دا معاملہ تیرے سپرد ہے۔ یعنی جنہے میری گل منی اور میرے پچھے چلیا، اوہ تے میرا ہے، جیہڑا میرا ہے تے اوہنوں تے توں بخشنا ہی بخشنا ہے، اوہدے واسطے تے تیرے اگے عرض ہے۔ یا اللہ، جیہڑا نافرمانی کردا ہے، تے اوہدا معاملہ تیرے سپرد ہے، توں چاہے تے بخش دے، توں چاہے تے، بے شک توں غفور وی ہے، رحیم ہے۔ رَبَّنَا، اے ساڈے رب، إِنِّي، بے شک میں، أَسْكَنْتُ، بسا دتا ہے، مِن ذُرِّيَّتِي، اپنی اولاد نوں، بِوَادٍ، وادی چ، غَيْرِ ذِي زَرْعٍ، جس وچ کوئی کھیتی باڑی نہیں۔ یعنی ایسی وادی ہے جتھے صحرا ہے، یعنی جتھے پہاڑیاں ہی پہاڑیاں، جتھے پانی کوئی نہیں۔ تے میں ایسی وادی چ اپنی کجھ اولاد نوں، یعنی حضرت اسماعیل نوں، اتھے جیہڑا چھوڑ دتا ہے۔ عِندَ بَيْتِكَ الْمُحَرَّمِ، تیری حرمت والے گھر دے پڑوس وچ، یعنی خانہ کعبہ دے پڑوس وچ میں جیہڑا تیرا خانہ کعبہ، جیہڑا تیرا حرمت والا گھر ہے، عزت والا گھر ہے، اوہدے ہمسائے وچ جیہڑا نا میں اپنی اولاد نوں بسا دتا ہے۔ رَبَّنَا، اے ساڈے رب، لِيُقِيمُوا الصَّلَاةَ، تاکہ، یعنی ایہہ میں اس وجہ نال کیتا تاکہ نماز قائم کرن۔ فَاجْعَلْ، بس توں کر دے، أَفْئِدَةً، لوکاں دے دلاں وچ، تَهْوِي، شوق اور محبت، إِلَيْهِمْ، اوہناں دی طرف۔ یعنی اللہ تعالیٰ اگے عرض کردے نیں کہ میں اپنی اولاد نوں ایتھے جتھے کوئی زراعت نہیں، فصل نہیں کاشت ہوندی، تے میں ایتھے تیرے حرمت والا، عزت والا گھر ہے بیت اللہ، اوہدے ہمسائے وچ اپنی اولاد نوں کر دتا ہے، تے توں ہن ایہناں لوکاں دے دلاں نوں اوہناں دی طرف مائل کر دے، اوہناں دے دلاں چ اوہناں دی محبت پیدا فرما دے۔ وَارْزُقْهُمْ، اور اوہناں نوں رزق دے، مِنَ الثَّمَرَاتِ، پھلاں توں، لَعَلَّهُمْ يَشْكُرُونَ، تاکہ اوہ تیرا شکر ادا کرن۔ اور اللہ تعالیٰ نے اوہناں دے اس جیہڑا ہے نا اوہ دعا نوں قبول کیتا۔ رَبَّنَا، اے ساڈے رب، إِنَّكَ، یقیناً توں، تَعْلَمُ، جاننا، مَا نُخْفِي، جیہڑا اسی دلاں چ چھپائے، وَمَا نُعْلِنُ، اور جو اسی ظاہر کرنے آں، وَمَا يَخْفَىٰ، اور نہیں چھپی، عَلَى اللَّهِ، اللہ تعالیٰ تے، مِن شَيْءٍ، کوئی چیز، فِي الْأَرْضِ، زمین وچ، وَلَا فِي السَّمَاءِ، نہ ہی آسمان وچ۔ آہندے نیں کہ اللہ، توں ساڈے دلاں نوں جاننا، جو کجھ اسی چھپایا، جو اسی ظاہر کرنا ہے۔ اور تیرے توں کوئی، اے اللہ، تیرے توں کوئی گل نہیں چھپی، جیہڑی زمین آسمان وچ کوئی چیز نہیں چھپی۔ چیز نال چھوٹے توں چھوٹے تے وڈے توں وڈی چیز دا تینوں علم ہے، توں باخبر ہے۔ الحمد للہ الذی، ساریاں تعریفاں اس رب واسطے نیں جنہے، وہب، عطا کیتی، لی، مینوں، علی الکبر، مینوں جس نے عطا کیتے بڑھاپے وچ، اسماعیل و اسحاق، اور اسحاق جیسے فرزند۔ یعنی مینوں ساریاں تعریفاں اس رب واسطے نیں جنہے مینوں بڑھاپے چ دوئے بیٹے عطا کیتے اور جلیل القدر بیٹے عطا کیتے دوئے۔ إِنَّ، بے شک، ربی، میرا رب، لسمیع الدعاء، بہت سننے والا ہے دعاواں دا۔ یعنی میرا رب بے شک بہت دعاواں دا سننے والا ہے اور اوہ ضرور دعاواں نوں سندا ہے۔ رب اجعلنی، اے میرا رب، بنا دے، مقیم الصلاۃ، مینوں نماز قائم کرنے والا، ومن ذریتی، اور میری اولاد نوں۔ ربنا، اے ساڈے رب، تقبل دعاء، میری التجا نوں ضرور قبول فرما۔ ربنا اغفر لی، اے ساڈے رب، بخش دے، لی، مینوں، ولوالدی، اور میرے والدین نوں، وللمؤمنین، اور سب مومناں نوں۔ یوم یقوم الحساب، اس دن جس دن حساب قائم، یعنی قیامت والے دن، یوم محشر والے دن ساریاں دا حساب کتاب ہونا، اس دن مینوں وی تے میرے والدین نوں وی، ساریاں مومناں نوں بخش دے۔ پورا رکوع جیہڑا ہے حضرت ابراہیم علیہ السلام دی دعا اے، اوہناں نے اپنے رب اگے دعا کیتی، اللہ تعالیٰ نے اوہناں دیاں ساریاں دعاواں نوں قبول کیتا۔ اللہ تعالیٰ نے اوہناں نوں جیہڑی جیہڑی اوہناں نے دعا منگی، اللہ نے قبول کیتا اور اللہ تعالیٰ نے مکے دے شہر نوں امن دا شہر بنایا۔ اس زمانے جس وقت اگے پچھے قتل و غارت دا بازار گرم آ، لیکن مکہ وچ جیہڑا داخل ہو جاندا، امن وچ آ جاندا، حرم کعبہ داخل ہو جاندا، امن وچ آ جاندا۔ اسے طرح اللہ تعالیٰ نے مکہ والیاں نوں رزق دتا، ہر قسم دے پھل، ہر قسم دیاں سبزیاں، کیونکہ اوتھے تے ویسے کوئی اس طرح دا کھیتی باڑی دا نظام ہے ای کوئی نہیں سی نا۔ تے اس وجہ نال حضرت ابراہیم تے ہر قسم دا پھل مکے چ، ہن وی تسی دیکھ لو اس دعا دا اثر کہ ہر چیز اوتھے موجود ہے۔ فیر اوہناں نے صرف اپنے واسطے نہیں بلکہ اپنی اولاد اور تمام مومناں واسطے دعا منگی۔ اللہ تعالیٰ اس دعا نوں قبول اور منظور فرمائے اور سانوں بخش دے، ساڈے ماں باپ نوں بخشے، سارے مومناں نوں بخشے۔ وما علینا الا البلاغ المبین۔ فقیروں کی سروت پہ لاکھوں سلام شمع۔